یا اللہ کوئی دلیل دے دے، قرآن دے وچوں دلیل دے دے۔ رب فرماندا ہے قرآن پڑھدا جا دلیلاں ملدیاں جان۔ اللہ فرماندا ہے ویکھ حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام دا واقعہ پڑھ لے۔ موسیٰ کلیم اللہ علیہ السلام ساڈیاں یاداں دے وچ پھردے، کہندے یا اللہ میں تیرا کلیم بننا ہے، یا اللہ میں تیرے نال گلاں کرنیاں۔ رب نے فرمایا موسیٰ ایویں کیویں گلاں کرے گا، ایویں کیویں میں تینوں ڈائریکٹ مل جاواں گا۔ یا اللہ کی کرا؟ فرمایا پہلے او بندہ لب جیڑا میرا نال ملدا ہوے، جدی پہلے میرے نال ملاقات ہوے۔ موسیٰ علیہ السلام نے جناب والا عرض کیتی یا اللہ کدھر جاواں؟ فرما خالق کائنات نے ارشاد فرمایا ان اللہ اشترا، بے شک مومنہ نے من المؤمنین انفسہم و اموالہم، مومنہ نے اپنے رب دے نال سودا کر لیا ہے۔ سودے نو تو تسی سمجھ لیندے ہو، رب فرماندا ہے مومنہ نال تواڈے رب نے سودا کر لیا ہے، تے مومنہ نے تواڈے رب نال سودا کر لیا ہے، تے رب نے مومنہ نال سودا کر لیا ہے۔ یا اللہ سودا کی لیا ہے تے کی دیتا ہے؟ فرمایا من المؤمنین انفسہم و اموالہم، اسی مال تے جان لے لئیے۔ یا اللہ دوویں قیمتی چیزاں فرمایا دتیاں بھی تے اسی نے نا، کیڑی وڈی گل ہے یا اللہ تو آپ دے کے آپ لے رہا پھر سودا کادا تو دتیاں سن لے لیا؟ فرمایا باسے بھی ساڈا احسان منو۔ من المؤمنین انفسہم و اموالہم بان لہم الجنہ، رب تعالیٰ نے فرمایا مومناں نو اسی سودا انج کیتا ہے کہ مال تے جان لے لے، او دے بدلے انہاں جنت عطا فرما چھڈی۔ عرض کرنے ہیں مالک تیرے حکم دی تکمیل واسطے بندے حق تے جان تے مال لے کے پھر دن، دس کتھے ملے گا اسی مال دئیے تے جان دئیے؟ یا اللہ سانو ٹھکانہ دس کتھے ملے گا؟ بعض لوگ بستر چکن کدے اگلے دار پھر اگلے دار پھر اگلے دار پھر اگلے پنڈ پھر اگلے پنڈ پھر رائے پنڈ۔ یا اللہ تو دس کتھے ملے گا؟ اسی بھی گھر بار چھڑیے، اپنا علاقہ چھڑیے، جائیداد چھڑیے، اپنا مال رکھیے تلی تے، یا اللہ جان رکھیے تلی تے، دس کتھے لینا چاہنا ہے؟ رب فرماندا ہے میں تیری جان دا کی کرنا ہے، میں تیرے مال دا کی کرنا ہے۔ اللہ فرماندا ہے کہ میں کی کرنا ہے تیرے مال تے جان دا؟ بندہ عرض کرتا ہے یا اللہ تو کرنا نہیں تے پھر سودا کیویں؟ رب فرماندا ہے سمجھا نہیں، یا اللہ سمجھا دینا۔ فرمایا دوسری آیت کے اندر قل ان کنتم تحبون اللہ، اے محبوب انہوں سمجھا دینا۔ یا اللہ کی سمجھانا چاہتے ہو؟ فرمایا ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ، میرے محبوب دی ناموس تے وار دیو رب تواڈے تے راضی ہو جائے۔ یا اللہ ایتھے تے بڑے بڑے لوگ پھردے نے، جیڑا اٹھدا ہے یہودی نے کہہ رہے ہیں کہ اسی اس واسطے عبادت کر رہے ہیں کہ ساڈا رب راضی ہو جائے۔ عیسائیوں نو پوچھ لو ہر اتوار نو چرچ کی لین جاندے ہو؟ کہندے کہ ساڈا رب راضی ہو جائے۔ جس مسلک دے کول چلے جاؤ نشاندہی کرن دی ضرورت نہیں، مسلک جگہ جگہ پھر رہے ہیں، کئی بستر چوک کے پھر رہے ہیں، کوئی بستر رکھ کے تے ادیاں ادیاں ستنا پا کے پھر رہے ہیں۔ عرض کیتی یا اللہ سارے تینوں راضی کرنا چاہتے ہیں، تینوں خوش کرنا چاہتے ہیں، سب تیرے نال محبت دے دعوے دار نے، سب کہہ رہے ہیں کہ اسی رب نال محبت کرنے ہاں۔ مالک تو ہی دس دینا تو کدے نال محبت کرنا ہے؟ یا اللہ دعویٰ تے سارے کر دیں۔ اس آیت کے اندر ہزارہ خزانے چھپے، رب تعالیٰ نے فرمایا تینوں سمجھ نہیں آئی؟ فرمایا محبوب دس دینا، فرما دینا قل ان کنتم تحبون اللہ، محبوب فرما دیو اگر تسی رب نال محبت کرنا چاہتے ہو، رب نال محبت
محبت دے دعوے دار ہو تسی بخانا چاہتے ہو لوکاں نو اسی رب نال محبت کرنے تے انج سکی محبت قبول کوئی نہیں میرے محبوب دی غلامی وچ آ جاؤ رب تانوں اپنا محبوب بنا لے گا اللہ اکبر یا رسول اللہ حق چال نعرہ تحقیق نعرہ حیدری علماء حق اہل سنت حضرت عباس رضی اللہ تعالی عنہ آپ کے گھر بیٹا پیدا ہویا جنہوں ابن عباس آکھیا جاندا ہے بیٹے دی ولادت باسعادت ہوئی تے بیٹا چکیا خوشی خوشی وچ حضور دی بارگاہ وچ لے گئے توجہ کرنا انہاں صحابہ نے قرآن تے عمل کیویں کیتا ہے حضور دی غلامی دا حق کیویں ادا کیتا ہے اللہ نے کی فرمایا کہ تواڈے نال تواڈا رب ادو محبت کرے گا جدو تسی میرے حبیب دی غلامی کرو گے یہ لفظ یاد رکھنا میرے حبیب دی غلامی کرو گے رب تواڈے نال محبت کرے گا حضرت عباس حضور دے چچا نے بیٹا لے کے خوشی خوشی رب نے بیٹا دیتا خوشیاں دتیاں گھر دے اندر بیٹا لے کے حضور دی بارگاہ وچ آ گئے حضور نے فرمایا چاچا جی رب نے خوشیاں دتیاں کہنے لگے جی رب نے خوشیاں دتیاں نے تے تہاڈی زیارت واسطے آیا دعا کرو جی میرے بیٹے واسطے نبی علیہ السلام نے دعا فرمائی اللہم فقہہ فی الدین اے اللہ ابن عباس نو دین دی سمجھ عطا فرما دے اور ایسی سمجھ رب نے عطا فرمائی کہ واقعی دین دے بہت بڑے فقیہ ہوئے تفسیر ابن عباس سب تو بڑی تفسیر حضرت ابن عباس نے منی جاندی جدو بھی کسے صحابی نے کتے جانا ہوندا سب تو پہلے حاضری حضور دی بارگاہ وچ کتوں آنا ہوندا سفر کر کے طویل تجارت کر کے آندے سب تو پہلی حاضری حضور دی بارگاہ وچ انج کہہ لو کہ کوئی عمرے تے جاوے حضور کولوں ہو کے کوئی عمرے تو آوے آندا سب تو پہلے حضور کولے کوئی جنگ تے جاوے تے حضور کولوں ہو کے جنگ تو واپس آوے پہلی حاضری حضور دی بارگاہ وچ جدے بیٹی دی شادی کرنی سب تو پہلے حضور دی بارگاہ وچ بیٹے دی شادی کرنی سب تو پہلے حضور دی بارگاہ وچ جے پوچھا صحابہ کولوں کی گل ہے کہندے غلامی نہیں کرنی یا اللہ اسی یہ پوچھنا چاہنے ہیں 1400 سال گزر گئے آج اسی کی کریے رب فرماندا ہے خدا دی قسمیں پنڈال ویکھ کے اینا حضور دے غلاماں نو ویکھ کے رب فرماندا ہے میں گواہی پیا دینا فرشتے گواہی پیا دیندے اودوں تے میرے پاک محبوب مدینے دے وچ تشریف فرما سن اس واسطے صحابہ باری باری آ کے اپنی خدمتاں آ کے حضور دی خدمت کرنی تے خدمت دا شرف حاصل ہونا آ کے بار بار حضور دی زیارت کرنی اج 1400 سال بعد آن والے ہو اج تو دے وچ پاک نبی ظاہر تے موجود کوئی نہیں غلام اینو ہی آکھ دل بیٹی دی شادی کرے تاوی حضور دی محفل بیٹے دی شادی کرے تاوی حضور دی محفل جتے مدینے جاوے پہلے حضور دی محفل مدینے آوے پہلے حضور دی محفل کتے بھی جاوے پہلے حضور دی محفل کتوں آوے پہلے حضور دی محفل جڑے حضور دیاں محفلاں سجاندے نے او صحابہ وانگو حضور دی غلامی چ زندگی بسر پہ کر دین نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 لبیک لبیک
قرآن مجید کے اندر جدو لفظ انسان آندا ہے نا تے اللہ کتے فرماندا ہے والعصر ان الانسان لفی خسر. مینوں زمانے دی قسم ہے انسان خسارے وچ. کتے رب تعالی فرماندا ہے وَلَقَدْ هَمَّتْ بِهِ وَهَمَّ بِهَا. کتے خالق کائنات نے انسان نو وَإِذَا أَنْعَمْنَا عَلَى الْإِنسَانِ أَعْرَضَ وَنَأَىٰ بِجَانِبِهِ. کتے رب فرماندا ہے انسان ناشکرا ہو جاندا ہے. کتے رب فرماندا ہے کہ انسان بے صبرا ہو جاندا ہے. کتے رب فرماندا ہے کہ انسان غافل ہے. جدو انساناں دی واری آندی تے رب فرماندا ہے کتے کہ خسارے وچ نے, کتے فرماندا ہے غافل نے, کتے فرماندا ہے کہ اے بے صبرے ہو جاندے, ناشکرے ہو جاندے. تے جدو لفظ آندا ہے نا ایمان والیاں دا, رب فرماندا ہے کہ انہاں واسطے تا پھر جنت کھلی پئی ہے نا. لفظ انسان نو اللہ نے قرآن پاک وچ پورے حضرت صاحب دی موجودگی چ گل کر رہے ہیں کہ اللہ نے انسان نو اشرف المخلوقات نہیں آکھیا. انسان نو اللہ نے آدم نو آکھیا, آدم نو یا آدم دی اولاد یعنی بنی آدم نو. گل دی سمجھ آئی؟ وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدم. اے بنی آدم, اے آدم دی اولاد, اسی تواڈے تے کرم کیتا ہے کہ تانوں پوری مخلوق وچوں افضل پیدا فرمایا ہے. بنی آدم, یا اللہ جن کیوں نہ افضل ہوئے؟ سوال اٹھتا ہے فرشتے کیوں نہ افضل ہوئے؟ دیکھو نا دن رات عبادت کر دیں, دن رات اللہ دی تسبیح بیان کر دیں. جڑے رکوع چ نے قیامت تک رکوع کرتے رہن گے, جڑے سجدے وچ نے قیامت تک سجدے کرتے رہن گے, جڑے قیام چ نے قیامت تک قیام چ رہن گے. ہما وقت اللہ دی تسبیح بیان کر رہے ہیں. یا اللہ او کیوں نہ افضل ہوئے؟ بندہ سوچدا ہے کہ شاید بندے کو پوچھا تو افضل کیویں ہویا ہے؟ کوئی کہندا جی اس واسطے کہ میرا قد بڑا ہے. قد تے پہاڑاں دا بھی بڑا ہے, قد تے درختاں دے بھی بڑے بڑے نے. قداں دی وجہ نال انسان افضل ہوے تے پھر پہاڑ افضل ہوے, پھر درخت افضل ہون. کئیاں کو پوچھا تو کیویں افضل ہے؟ کہندا مینوں بولنا آندا. اوے اللہ دے بندے, رب جے چاہے نا اپنے حبیب نو کہہ کے تے پتھراں نو بھی کلمہ پڑھا چھڑدا ہے. جے بولن نال افضل ہوے تے پتھر بھی کلمہ پڑھ دین. کسے نے آکھیا سی ٹرن دی وجہ نال افضل ہوئے. جے ٹرن نال بندہ افضل ہوے تے رب چاہے تے ڈنڈا سپ بن کے موسیٰ دا تے ٹر کے وکھاندا ہے, کھا پی کے وکھاندا ہے, پھر اسے حالت چ واپس آ کے وکھاندا ہے. جے ٹرن نال بندہ افضل ہوے پھر تے لکڑیاں بھی افضل ہو جان. کوئی سوچدے ہیں کہ شاید دماغ دی وجہ نال افضل ہویا. کس طرح دماغ دی وجہ نال افضل؟ اللہ نے خود نو بڑیاں صلاحیتاں دتیاں. سلیمان پیغمبر دے مشیر رہ, وزیر رہ چکے ہے ہد. جے تو دماغ دے نال ہی افضل ہوویں, تیرے نالوں ڈاڈے دماغ والے اللہ نے پرندے بھی پیدا فرمائے, ڈاڈیاں نظراں والے پرندے بھی اللہ نے پیدا فرمائے. نہ تو سوچ اور بیچار دی وجہ نال افضل ہے, نہ تو ٹرن دی وجہ نال افضل ہے, نہ کھان پین دی وجہ نال افضل ہے. انج افضل ہون جے عبادت دی وجہ نال تو افضل ہوویں, پھر فرشتے تیرے نال افضل نے. جے لڑائیاں تے طاقتور وچوں تو سب تو افضل ہوویں, پھر جن تیرے نال زیادہ افضل نے. جے تو بولن وچ زیادہ افضل ہوویں, پھر کوئل زیادہ افضل ہووے, آواز وچ بڑی مٹھاس ہے. یا اللہ پھر افضل کیویں ہوئے؟ فرمایا جے محبوب میں بھیجدا جناں وچ پھر جن افضل ہوندے, جے محبوب بھیجدا فرشتیاں وچ پھر فرشتے افضل ہوندے. منیا یا اللہ وجہ کی بڑی؟ فرمایا میں اپنے حبیب نو انساناں چ بھیجیا تا انسان افضل کیتے. ایدی بندگی کرو. اعلیٰ حضرت سرکار نے فرمایا نا, آپ فرماندے نے کہ خوف نہ رکھ, خوف نہ رکھ, رضا ذرا تو ہے عبد مصطفیٰ, تیرے لیے امان ہے,
تیرے لیے امان ہے. اصل حضرت علی پاک نے بھی دسیا نا اصل جیڑی بندگی ہے نا اصل بندگی وہ اس تاج وردی ہے غلامی رسول. یا اللہ نہیں ڈائریکٹ تینوں ملنا ہے فرمایا ڈائریکٹ میرے نال ملاقات دا جے تو سوچیں گا بھی نہ تو ابلیس تے بن سکنا ہے بندہ خدا نہیں بن سکتا. یا اللہ میں ڈائریکٹ تیرا بندہ بننا ہے رستے سے کسے نو نہیں مندا. اللہ فرماندا ہے کیویں میرا بنے گا کعبے جاویں گا اوتے میرے ابراہیم دیا یاداں کتے ہاجرہ دیا یاداں کتے اسماعیل دیا یاداں کتے آدم دیا یاداں آدم صفی دیا یاداں کتے اما حوا دیا یاداں کتے ابراہیم علیہ السلام دے جتے نماز پڑھی جتے کھڑے اس مسئلے دیا یاداں کتے حضرت ابراہیم دے پیراں دیا یاداں کتے آدم دی کرسی یعنی حجر اسود دیا یاداں. اللہ فرمائے گا کتے نسے گا جتے بھی جائیں گا میرے بندیاں نو مندا جائیں گا رب تکر پڑھدا جائیں گا.